عشق سرکار کی ایک شمع جلا لو دل میں، بعد مرنے کے لحظ میں بھی اجالا ہوگا، بعد مرنے کے لحظ میں بھی اجالا ہوگا۔ سپری صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ جدا جگ پروان جدا جگ پروان جدا جگ پروان بابا زہرا حسنین دنا بابا زہرا حسنین دنا پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب کوئی حیاتی دا معیار ہونا چاہیے، کوئی حیاتی دا معیار ہونا چاہیے، کوئی حیاتی دا معیار ہونا چاہیے، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے، بولو اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے، جڑے تیرے نام دیا جڑے تیرے نام دیا محفلاں سجاؤندے انہاں بیلیاں دا بیڑا پار ہونا چاہیے، انہاں بیلیاں دا بیڑا پار ہونا چاہیے، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے، سانو یار غار نے بولو سبحان اللہ، یار سارے بولو سبحان اللہ، سانو یار غار نے ایک دسیا ہے دوستو، سب کچھ سونے تو نثار ہو چاہیے، سب کچھ سونے تو نثار ہونا چاہیے، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے، رب دے حبیب نال حضرات گرامی اے شعر بڑے غور نال سننا بولو سبحان اللہ۔ رب دے
دے یاراں دا وی یار ہونا چاہیدا بولو بندہ دے یاراں دا وی یار ہونا چاہیدا رب دے حبیب نال پیار ہونا چاہیدا بندہ دے یاراں دا وی یار ہونا اللہ دے حبیب نال پیار ہونا حضرت صدیق دے دل دی تمنا سی حضرت صدیق دے دل دی تمنا سی کہ یار نال یار دا مزار ہونا چاہیدا یار نال یار دا مزار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا مومنا لمن مولا علی لجپال علی دے غلام چ شمار ہونا چاہیدا علی دے غلام چ شمار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا لباں تے نیازی تکو بولو سبحان اللہ لباں تے نیازی جدو شاہر آخری او دوئی حضور دا دیدار